پنجتن کے نور سے۔ علی تو وہ تھے جیہڑے شیر کے پنجے کو مروڑیں گے، مر جائیں گے حیدر کے طریقے وہ کبھی نہ چھوڑیں گے۔ نالے حج کر کے آؤندا، اوتھے متھا ٹیک کے نالے کہندا علی علی نہ کر۔ اوہدے بارے چ اک ملنگ نے فقرہ لکھیا، اوہ تہانوں سناؤں۔ یہ پیدا نہ ہوندے علی کعبے اندر، یہ پیدا نہ ہوندے علی کعبے اندر۔ قسم حق دی کعبے دی حرمت نہ رہندی، بتاں دے پجاری ایہہ کعبے چ رہندے۔ 360 بت نمرود نے اوتھے جوڑے سی۔ او بتاں دے پجاری کعبے چ رہندے۔ قسم حق دی کعبے دی حرمت نہ رہندی، یہ پیدا نہ ہوندے علی کعبے اندر۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ علی نال بغض رکھے ایویں توں نکمیا۔ علی نال بغض رکھے ایویں توں نکمیا۔ اوتھے تیرا حج ہووے جتھے علی جمیا۔ اوتھے تیرا حج ہووے جتھے علی جمیا۔ واہ واہ۔ بتاں دے پجاری ایہہ کعبے۔ قسم حق دی کعبے دی حرمت نہ رہندی، یہ پیدا نہ ہوندے علی کعبے۔ لنگر دی واری سب رجدے رہ گئے۔ او لنگر دی واری سب رجدے رہ گئے۔ مرحب دی واری سب بھجدے رہ گئے۔ ہائے، سچیاں گلاں۔ او لنگر دی واری سب رجدے رہ گئے۔ مرحب دی واری سب بھجدے رہ گئے۔ ہائے۔ جدوں پیر میرا او خیبر چ آیا، او جدوں پیر میرا خیبر چ آیا۔ خیبر وی آکھے آیا علی۔ خیبر دیاں کندھاں ہل گئیاں۔ مرحب نوں ماں نے آکھیا سی، جس دا ناں مولا علی ہوئے گا، اس نال جنگ نہ کریں۔ ہائے ہائے۔ سرکار نوں ویکھ کے نا جدوں پچھیا، تہاڈا ناں کی؟ سرکار نے فرمایا، میرا ناں مولا علی شیر خدا۔ مرحب نس گیا پچھے۔ 70 فٹ لما چوڑا قد، پہاڑ جڈا مر۔ عنتر تے مرحب دوویں بھرا نیں، جڈے ایہہ وڈے کافر بنائے سی، رب نے کوئی کافر ایڈا وڈا نہیں بنایا۔ جی ہاں۔ شیطان ابلیس آ گیا، اوہنے کہیا، اوئے پاگل دیا پترا، اک 5 فٹ دا بندہ، توں 70 فٹ the تیرا قد۔ پچھے مڑ۔ اوہ ماں دا کہنا بھل کے پچھے مڑ گیا۔ اوہنے اتوں اک پتھر سٹیا، ریڑھیا اک ٹھڈے نال مرحب نے۔ سرکار نے انج ہتھ رکھ کے اوتھے، پتھر اوتھے ہی رک گیا، دن قیامت دے تک اوتھے ہی رکنا۔ سرکار دا پنجہ لگیا ہویا۔ اور جدوں مرحب تھلے آیا تے مرحب نے آکھیا، میں وار کیتا، تسیں کرو۔ اوہنے کہیا، نہیں، وار کرنا توں کر، توں پتھر ریڑھیا، اوہ اساں ڈک لیا۔ واہ واہ۔ مرحب نے وار کیتا، مولا مشکل کشا نے ڈھال تے جھل لیا وار اوہدا۔ 5 فٹ the اوہدا، اوہ کی آہندے نیں، اوہ 5 کلو دا سی اوہ چکنے والا، ہیں، جیہڑا چکدا سی، ورزش کردا سی۔ سرکار نے ڈھال جھلی، سرکار 5 فٹ پچھے ہو گئے مولا مشکل کشا۔ اس ٹائم مولا نوں ذوالفقار عرشاں توں آئی ہوئی سی۔ ہاں۔ جنگ بدر وچ تلوار سرکار دی ٹٹ گئی۔ سرکار نے انج ہتھ کیتا، اللہ پاک نے ذوالفقار کر دتی عرشاں۔ اوہ سی سرکار دے ہتھ وچ مرحب جدوں۔ اچھا، 5 فٹ تے کنا فرق بندا اے؟ مرحب کہندا، وار کر۔ سرکار نے فرمایا، تلوار اوتھوں ای انجی کیتی اے ذوالفقار۔ سرکار نے فرمایا، تیرے تے وار چل گیا، ٹر۔ جس ٹائم مرحب ٹریا، ادھا اودھر گر گیا، ادھا اودھر گر گیا۔ ہاں جی۔ ایہہ مولا دی۔ اک جیہڑا اس قلعے دا ہے سی نا گیٹ، 500 بندہ اک گیٹ نوں میلدا سی۔ ہیں جی، فیر 500 بندہ دوجے گیٹ ول جاندا سی، مرحب کلا میلدا سی۔ تے سرکار سوہنے نبی پاک بیٹھے سن جدوں، سرکار دیاں اکھاں مبارک خراب سن۔ سرکار نے لب لایا، سرکار دیاں اکھاں ٹھیک ہو گئیاں۔ سرکار نے انج کر کے پٹیا اوہ تاک اک، اوہ خندق کھودی ہوئی سی قلعے وچ، اوتھے پل بنا دتا۔ دوجا سٹیا، انج کر کے سٹیا، اجے تک اتے ای اے، اوہ تھلے نہیں آیا۔ کہندا، توں رب، توں مولا نالوں وڈا علی سمجھ۔ میں آکھیا، مولا علی، میرا تے ایمان کہندا خود خدا مولا علی، تے تیرے ایمان دا پتہ کوئی نہیں۔ اک مکی۔ ہاں جی۔ تے دوجا میں آکھیا، سوہنے نبی پاک نے فرما دتا، جس کا علی مولا، اس کا میں مولا۔ میں مولا، ہیں؟ جس کا علی مولا نہیں، اوہدا میں وی مولا نہیں۔ نہیں۔ آواز تھوڑی اٹھاوے ہو گیا۔ پاکاں دا قصیدہ۔ پورا مزہ آوے نا۔ او جس دل دے وچ حب حیدر دی نہیں، کیا نمازاں پڑھ، جدوں علی دا منکر اے، توں جنت جا ہی نہیں سکدا۔ جس دل وچ حب حیدر دی نہیں، تے او ہے بختاں دا ڈھلا۔ ڈھلا، ہیں؟ تے جیہڑا اپنے آپ کوں جیوندیاں سمجھے، میں قالوا انا للہ۔ نہ جیندیاں چ نہ مویاں چ، لگا پھر۔ تے جیہڑا جان کے در کوں چھوڑ ونجے، ونجے، ہاں۔ ہوندا اس بندے تے کیا گلہ۔ گلہ۔ تے جیہدا پیر ہووے حسنین دا بابا، آہا۔ کیوں نہ جنت آکھے بسم اللہ۔ بسم اللہ۔ کیونکہ جنت دے او مالک نیں، جی ہاں۔ دو جہان دے او مالک نیں۔ بالکل۔ ہاں۔ یزید کمینہ تے ایویں او وہم وچ سی۔ بالکل۔ او جانے علی سارا زمانہ، جانے علی سارا زمانہ، رکھ دے علی دے در تے سر نذرانہ، جانے علی۔ مولا علی نوں زمانہ جانے، میرے پیر نوں زمانہ جانے۔ مولا علی نوں زمانہ جانے، میرے پیر نوں زمانہ جانے۔ جانے علی۔ علی کا بندہ، نبی کا بندہ، نبی کا بندہ، خدا کا بندہ، آہا۔ یہ نوری صورت بس بڑی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ مولا علی نوں زمانہ جانے، میرے پیر نوں زمانہ جانے۔ بجتا ہے صبح شام نغارہ علی علی، بھکھیاں تے ننگیاں دا گزارا یا علی، علی۔ علی۔ علی جیہا شاہ زور کوئی وی نہ ہووے، علی دے مقابلے چ کوئی نہ کھلووے۔ آہا۔ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ واہ۔ علی جیہا شاہ زور کوئی وی نہ ہووے، علی دے مقابلے چ کوئی نہ کھلووے۔ خیبر توں پچھ لے جا کے، خیبر توں پچھ لے جا کے، علی دیاں شاناں، رکھ دے علی دے در تے سر نذرانہ۔ مولا علی نوں زمانہ جانے، میرے پیر نوں زمانہ جانے۔ مولا علی نوں زمانہ جانے، میرے پیر نوں زمانہ جانے۔ جانے علی سارا زمانہ، رکھ دے علی۔ تینوں کاہدیاں تھوڑاں نیں۔ واہ واہ، واہ واہ۔ میرے پیر علی دیاں ہر تھاں تے لوڑاں نیں۔ واہ واہ۔ جانے سارا زمانہ، رکھدے علی دے در تے سر نذرانہ۔ واہ۔ مولا علی نوں زمانہ جانے۔ واہ۔ میرے پیر نوں زمانہ جانے۔ جانے علی۔ جھولے لال قلندر مستی۔ اکو اک تے۔